میرے پیغمبر فرماتے نے اما ترضینا ان تکونو ربع اہل الجنہ، او میرے صحابہ او جنت دیئے اگر اللہ پاک کی ساری امتانو جنت دے وے، میری امت نو اللہ چوتھا حصہ عطا کر دے وے، تسی آسمان والے تے راضی ہو؟ تے یارو نبی دے یاراں دے نے محبوبا اللہ اکبر، سونیا اسی اللہ تے راضیاں۔ تے میرے پیغمبر نے فرمایا صحابہ آپ فرماتے ہیں اما ترضینا ان تکونو ثلث اہل الجنہ، او میرے صحابہ اگر اللہ تے میں امید رکھنا وا اللہ پاک کی جنت ساری امتاں نو دے گا، میری امت نو تیسرا حصہ عطا کر دے وے، تسی اللہ تے راضی ہو؟ تے نبی دے یاراں دے نے محبوبا اسی اللہ تے راضیاں، اللہ اکبر۔ تے میرے پیغمبر نے فرمایا او میری امت دیو لوگو گھبران دیاں لوڑا نہیں، او میرے امتیو میں اللہ تے امید رکھنا وا، میں اللہ تے توکل کر کے کہہ رہا آسمان دا مالک ادھی جنت ساری امتاں نو دے گا، ادھی جنت امت محمدیہ نو عطا کرے گا۔ میرے پیغمبر نے فرمایا او ادھی جنت دے تسی وارث بیٹھے ہو، ادھی رب نے امت محمدیہ نو عطا کرنی ہے۔ اور یارو صحیح البخاری کتاب الوضو دی حدیث سنا لگا وا 238 نمبر روایت صحیح بخاری اندر 9 مقامات تے میں حدیث پڑھی ہے، تے مسند احمد اندر آج ہی میں 6 مقامات تے پڑھ رہا، تے سنن نسائی اندر میں 1 مقامات تے پڑھیا، تے صحیح مسلم اندر میں 1 جگہ روایت پڑھی ہے۔ میرے پیغمبر فرماتے نے او میرے صحابہ نحن الآخرون السابقون، میں اور میری امت آئے تے سب تو بعد اندر پر کل قیامت دا دن ہوئے گا میں اپنی امت نو لے کے سب تو پہلے ہی جنت اندر چلا جاواں گا۔ او یارو نبی میرے تے تیرے واسطے رحمت بن کے آیا ہے۔ اور صحیح بخاری دی روایت یاد آ گئی 4476 نمبر روایت صحیح بخاری، میں حوالے دا ذمہ دار اللہ دی توفیق و رحمت نال تیرے مجمع نو اعلان نہیں، تیرے شام کوڑ نو اعلان نہیں، میں پورے روح زمین تے جتھے میری آواز جائے گی کوئی ایک بندہ کہ میں نو حوالہ پوچھ سکدا ہے۔ او یارو میرے پاک پیغمبر دی حدیث سنو، میرے نبی نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، آمینہ دلال فرماتے نے لوگ بڑے پریشان ہونگے، میرے پیغمبر فرماتے نے میں اللہ دی اگے سجدے اندر پہ جاواں گا، فَأَحْمَدُهُ بِمَحَامِدَ لَا أَقْدِرُ عَلَيْهِ الْآنَ۔ آقا فرماتے نے او میرے صحابہ اس وقت اللہ مینوں اپنیاں او تعریفاں سکھائے گا جڑیاں ہون مینوں نہیں آندیاں، اس وقت میں او اللہ دیاں تعریفاں کراں گا، تے آسمان دا رب کہے گا محبوبہ ارفع رأسک، سر نو اٹھا لو، سونیاں سر نو اٹھا لو نا۔ تے میرے پیغمبر فرمان گے اللہ سونیاں میں سر نو اٹھا لیا ہے، سونیاں سل تو ہوتا منگنا تواڈا کام ہے، تانوں عطا کرنا آسمان والے دا کام ہے۔ تے میرے پیغمبر فرمان گے ربی امتی، اللہ مینوں میری امت دے خیال نے، آسمان والیا او میری امت دے غریب تے مارے بندے جہنم اندر جل رہے نے، ہے تے نمازی سی اللہ ہے تے گناہگار سی پر گناہ بھی انہاں تے ذمے نے، آسمان والیا میں محمد سفارشاں لے کے کھڑا وا۔ اللہ فرمان گے سونیا انطلق من کان فی قلبہ شعیرۃ من ایمان فاخرجہ منہا، محبوبہ جاؤ نا پھر انہوں جہنم اندروں کٹ لو جن دے دل اندر جوں دے دانے دے برابر ایمانے۔ یہ اللہ دے پیغمبر فرمان گے میں انہوں نے جہنم اندروں کٹ لواں گا، اور اللہ دے پیغمبر فرما دینے میں پھر سجدے اندر بہ جاواں گا، آواز آئے گی سونیا ارفع رأسک، سر نو اٹھا لو، محبوبہ منگو جو منگ دیو میں رب عطا کراں گا۔ اللہ میرے امتی ہور جہنم اندر جل رہے نے، تے میرے پیغمبر فرماتے نے مالک آواز دے گا
محبوبہ انطلق ملکان فی قلبی مسقال حبت من خردل من ایمان فاخرجہ منها محبوبہ تسی مانگ دے جاؤ میں اللہ عطا کردہ جاواں گا لو پھر سن لو جن دے دل اندر رائی دے دانے دے برابر ایمانے محبوبہ انہوں بھی جہنم اندروں کاٹ لو یہ اللہ دے پیغمبر فرمام دینے میں انہوں بھی جہنم اندروں کاٹ لواں گا آواز آئے گی اللہ سونا کہے گا سونیاں ہون کیوں سجدے پہ گئے ہو مالکہ میری امتی اس تو کم ایمان والے بھی جہنم اندر نے مالک فرمائے گا سونے انطلق ملکان فی قلبی انطلق ملکان فی قلبی ادنا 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 من مسقال حبت من خردل من ایمان فاخرجہ من النار محبوبہ انہوں بھی جہنم اندروں کاٹ لو جن تے دل اندر رائی دے دانے تو کم پھر اس تو کم پھر اس تو کم ایمانے جاؤ انہوں بھی جہنم اندروں کاٹ لو یارو انہوں بھی جہنم اندروں کاٹ دیتا جائے گا اور صحیح البخاری اندر میں آج پڑھے آئے 22 نمبر روایت صحیح البخاری دی میرے پیغمبر فرماتے نے او جہنمی جہنم اندر سڑ کے انگارہ بن جان گے او جہنمی جہنم اندر جل کے انگارہ بن جان گے تے آمینہ دلال فرماتے نے اللہ انہوں جہنم اندروں باہر کٹے گا تے جنت دے سامنے ایک نہر اندر سٹیا جائے گا آمینہ دلال فرماتے نے اس سڑک کے کولا ہون والے جدو اس نہر اندر جا کے ڈگن گے میرے نبی فرماتے نے ایویں ترو تازہ ہو جان گے جی میں سکے دانے نو پانی ملے تے او ترو تازہ ہو جاندہ ہے اور میں پیار نال کیا کرنا مبارکاں لے لو اللہ نے سنو آخری نبی دا امتی بنایا ہے میں تینوں مبارکاں تو اپنے آپ تے راضی ہیں تے میں الحمدللہ اپنے آپ تے راضی ہیں 100 بار اللہ تے راضی 100 بار شکر اللہ دا کریے اللہ پاک دا شکر کیویں کرنا ہے اللہ تیرا احسان ہے تو سانو آمینہ دا لال عطا کیتا ہے تو سانو عبداللہ دا یتیم عطا کیتا ہے او میرے نبی نو ہوتے بھی میرے تے تیرے خیال آنگے بات دور نہ چلی جاوے اس پیغمبر دی عظمت اندر چند جملے سناواتے میں سلام پیش کراؤ او کون پیغمبر ہے جنہوں قیامت دے دن بھی میرے تے تیرے خیال آنگے محبت دا پیغام دے کے جانا چاہنا اللہ دے پیغمبر دی عظمت اندر سنانا چاہنا او دن جدوں غشر دے سوال ہونگے ہمی ساڑھے آمینہ دے لال ہونگے میں آئی زیادہ شیطانی سنا رہا کیونکہ سپیکر تھوڑا جا مٹھا ہے جنیٹر تے بیچارہ جل رہا ہے ہن تسی بولو گے تے انشاءاللہ پہنوں بھی چاہ دیاں گے او دن جدوں غشر دے سوال ہونگے ہمی ساڑھے آمینہ دے لال ہونگے اور جنتانو جائے گی سواری آپ دی اور جنتانو جائے گی سواری آپ دی نال نال مدنی دے یار ہونگے ہمی ساڑھے آمینہ دے لال ہونگے اور آپ سارے آنو پئی ہوئے گی آپ سارے آنو پئی ہوئے گی مصطفیٰ نو ساڑھے گی خیال ہونگے ہمی ساڑھے آمینہ دے لال ہونگے اور او پیغمبر دی عظمت بیان کر رہا وا او کون نبی ہے جنہوں قیامت دے دن میں میرے تے تیرے خیال ہونگے اور جیڑے صدا پڑھ دے درود آپ تے اور جیڑے صدا پڑھ دے درود آپ تے
جنت وچ آقا جی دے نال ہون گے ہمیں ساجے آمینہ دے لال ہون گے۔ اور صحیح مسلم کتاب الایمان پڑھن لگا 197 نمبر روایت صحیح مسلم دی، میرے پیغمبر فرماتے نے انا اول من یفتح لہ باب الجنہ، میرے پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا میں اپنی امت محمدیہ نو لے کے جنت دی دروازے تے چلا جاواں گا۔ آقا فرماتے نے میں دروازے تے دستک دے آنگا، آواز آئے گی من دکل باب، او کون ہے آج دروازہ کھٹکھٹان والا؟ میرے پیغمبر فرمان گے اللہ میں تیرا پیغمبر آیا وا تے جنت دا دربان کہے گا محبوبہ ہاں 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 سونیا مینوں تیرا ہی حکم دتا گیا سی، او جدوں تک آج یوسف جے حسین بھی آ جائے دروازہ نہیں کھلے گا، آج سونیا ابراہیم جے خلیل بھی آ جائے دروازے بند کر دینے نے، آج سونیا موسیٰ جے کلیم بھی آ جائے دروازے نہیں کھلن گے، اللہ کدو دروازے کھلن گے؟ آواز آندی ہو جدو تک آمینہ دا لال نہ آ جائے، اور جدو تک ابو بکر عمر دا یار نہ آ جائے، اور جدو تک حسن و حسین دا نانا نہ آ جائے، جدو تک خاتون جنت فاطمہ دا بابا نہ آ جائے، ادو تک جنت دا دروازہ نہیں کھولنا۔ اور میں پیار نال کیا کرنا میرے پیغمبر دے بارے جدو اللہ دے پیغمبر دروازہ کھٹکھٹان گے کہندے ہون گے میں محمد تے آمینہ دا جایا، او جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا۔ اللہ دے پاک پیغمبر جان کے جنت دے دروازے تے میرے مصطفیٰ علیہ السلام جنت دا دروازہ کھول جائے گا۔ اور روایت سنا لگا میں صحیح البخاری دی 3244 نمبر روایت بخاری، میں پھر کہہ رہے ہیں حوالے دا الحمدللہ ذمہ دار کھڑا ہوا، میرے اللہ فرمان گے آواز آئے گی محبوبہ تو امتیاں نو لے کے آیا ہے ہن میں نال لیو جنت تیار کیتی ہے، انما عادت لعباد الصالحین ما لا عین رات، محبوبہ میں تیو جنت تیار کیتی ہے کائنات دی کسی آنکھ نے جدا نظارہ تکیا ہی کوئی نہیں داؤ، محبوبہ کسی کان نے جدی لفظانو سنیا ہی کوئی نہیں داؤ، آواز آئے کہ سنیا میں جدی جنت تیار کیتی ہے کسی دل اندر جدی جنت دا تصور نہیں آیا ہوئے گا، اللہ سنیا تو کنج دی جنت تیار کیتی ہے، آواز آندی ہے او میرے بندیو اجے جنتی نواب سواریاں تے بہ کے جنت تو 500 سال دی مسافت ہون گے، انہاں نو جنت دیاں خوشبوواں پہلیاں لگ پین گیا، 500 سال دی مسافت ہون گے، او یارو رب نے او جنت تیار کیتی ہے، اللہ نے او جنت تیار کر چھڑی ہے، اور او جنت دی خوشبو دا کیویں تذکرہ کرا، اور رب نے جنت دی خوشبو کنی سونی بڑھائی ہے، میرے پیغمبر فرماتے نے میدان محشر لگ جائے گا، ایک بندے نو اللہ دی عدالت اندر لے کے آیا جائے گا، اے ماڑا تے غریب بندہ ہوئے گا، اے تنگ دستے دنیا دی اندر مفلسیاں اندر رہن والا ماڑا بندہ ہوئے گا، آواز آئے گی اللہ فرمان گیا نا میرے بندے او مینو دسنا دنیا دی زندگی کیویں گزار کے آیا ہے، او مینو دسنا کائنات تے میں تینو جوانی عطا کیتی سی، اے دنیا تے رہ کے تیرے کل دولت تے کوئی نہیں لیکن اسی تینو 6 فٹ دا قد تے صحت ضرور عطا کیتی سی، غریب راضی ہو جاؤ تے بندہ رو کے کہے گا اللہ زندگی لگا دیتی ہے تیری جنت دے لالچ اندر، آج تک میری زبان تے کائنات معلومات علی شکوہ نہیں آیا، اللہ میں زندگی لگا دیتی ہے تیری جنت دے لالچ اندر، وکھانا کتھے تیری جنت تے اللہ فرمان گئے نوریو
اے دکھیاں چو بندہ آیا جے اے دنیا تے دکھ سہندا ہویا میرے ول آیا ہے او میری جنت دا لالچ رکھ کے کائنات دی زندگی گزار دین والا تے مالک فرمان گے لے جاؤ نا میرے اس بندے نو اینو ایک چکر ذرا لگاؤ نا جنت دا تے فرشتے نو لے کے جان گے ایک یاد دا سارا بدی جنت اندر لے گا تے میرے پاک پیغمبر فرمان دے نے فرشتے نو واپس لے کے آن گے اللہ فرمان گے او میرے بندے دس نام مینوں کائنات تے کدی دکھ ویکھیا سی کہے گا اللہ وَعِزَّتِكَ وَجَلَالِكَ اللہ مینوں تیری عزت دے جلال دی قسم میں کائنات تے کدے دکھ ویکھیا ہی کوئی نہیں دا او یارو او جنت دی خوشبو دے کی تذکرے کراں میرے پیغمبر فرماندے نے او جڑیاں حوراں جنت اندر رہندیاں نے انہاں دے جسماں درے میں خوشبو رچ گئی ہے آقا فرماندے نے اگر او حور اللہ کولو اجازت لے کے آسمان تو زمین دی طرف دیکھ لے رب زمین آسمان دا خزا خوشبو نال معطر کر چھڑے گا او یارو میں کی تذکرے سناواں تینوں رب دیاں جنتاں دے آقا فرماندے نے او جنت انج دی ہوئے گی جن دی ایک ایک سونے دی ہوئے دی تے ایک رب نے چاندی دی بنائی ہوئے گی او موتیاں دے گھر بنے ہون گے او موتیاں دے خیمے بنے ہون گے تے سبز کلینا بچیاں ہون گیاں او تکیے لگے ہون گے او شام کوٹیا رب نے جدی جنت بنائی ہے ایک پھال اندروں تینوں کئی کئی ذائقے نصیب ہون گے اور آقا فرماندے نے اللہ نے دو جنتاں چاندی دیاں بنائیاں نے انہاں اندر ہر چیز رب نے چاندی دی بنائی ہے تے دو اللہ نے سونے دیاں بنائیاں نے انہاں اندر ہر چیز رب نے سونے دی بنائی ہے آواز آندی ہے میرے بندے اگر تو جنتی نواب دے باغاں نو ویکھنا چاہنا ہے تے جنتی نواب دے ایک درخت وال نگاہ دوڑا لے اگر 100 سال تک دوڑن والا گھوڑا دوڑا بھی لامدا رہے اگر تیز ترار گھوڑا 100 سال تک ایک درخت دے تھلے دوڑدا رہے اے درخت دا سایہ پھر بھی ختم نہیں ہوئے گا او یارو رب نے جنت انج دی بنائی ہے آقا فرماندے نے او جنت دے جننے بھی درخت نے رب نے انہاں دیاں جڑاں خالص سونے دیاں بنائیاں نے اور اللہ نے انہاں دے جناب میویاں اندر انہاں دے پھلاں اندر سونے نالوں بھی قیمتی کشتے دیاں طاقتاں رکھ چھڑیاں نے